حضرت خولا رضی اللہ تعالی عنہا تشریف لے کے آ جاندیاں نے تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی سونیا میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے تے ایدا ذرا کوئی حل کڈو نا میرے نکے نکے بچے نے تے جان دے دینا ماپے تے اولاداں نال کتنیاں محبتاں کر دے نے ماپے اولاداں نال کتنا پیار کر دے نے کتنیاں محبتاں کر دے نے اولاد نو دکھی ماپے نہیں ویکھنا چاہندے اینا پیار اولاد نال کر دے نے آپ محنتاں کر لیندے نے آپ مزدوریاں کر لیندے نے اولاد نو پریشان تے دکھی نہیں ویکھنا چاہندے اور جیڑی جنہ والدین دیا اولاداں دکھی ہوندیاں نے او ماپے بھی دکھی ہو جاندے نے اولاداں سکھی ہوندیاں نے تے ماپے بھی سکھی ہوندے نے تے ماں دی سیدہ خولا فرماندیاں نے اللہ دے نبی دی کوئی ایدا بھی حل کڈو نا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے خولا میرے کول حل کوئی نہیں اینج بار ٹوٹا دل لے کے نکل جاندی ہے اج گھر نہیں پہنچی اپنا رابطہ رب نال جوڑ لیندی ہے رب العالمین پیغام دیندے نے اے میرے جبریل جا میرے نبی نو جا کے کہہ دے قد سمع اللہ قول الذی قد سمع اللہ قول الذی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ جا کے میرے نبی نو پیغام دے دے خولا نو پیغام سنا دے وے ایدہ خاون 60 مسکینہ نو کھانا کھلا دے وے یا 2 مہینے دے لگاتار روزے رکھ لوے یا غلام آزاد کر لوے اللہ ذوالجلال نے پوری صورتی نازل فرما دیتی ہے تے انداز کیے جدوں خولا سخت لچار ہوئی اکھے نبی دے عرض گزار ہوئے نبی موڑ دیتی ہے دخیار ہوئی قولا الہ الا اللہ رب کلی ویتے شاد کی تی چھوٹی اجڑی پھر آباد کی تی بے مددی دی رب امداد کی تی قولا الہ الا اللہ اور کیڑی رنی رب رحمان اگے کیڑی